چکے نے اللہ سفر آخرت طے کر رہے نے اللہ تو نہ دیاں دینی خدمات نو قبول فرما اللہ میرے والدین ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا اللہ میرے والدین جنت اندر اعلی مقام عطا فرماؤ اللہ بے اولادیاں نو نورینہ نیک اولاد عطا فرماؤ اے میرے اللہ کئی میریاں بہناں نے انہاں نو اس وجہ تو طلاق ہو جاندی ہے کہ تیرے گھر اولاد نہیں ہوئی سونے ان تو اولاداں دینیاں انسان دے اختیار تے نہیں نا اللہ جنہ میریاں بہناں دیاں گودیاں خالی نے اللہ نیک تے صالح اولاد عطا فرماؤ نے میرے اللہ گناہگار خطا کار سیاہکار آخر سوڑیا تیرے دربار دا امیدوار اللہ میں دن رات تیرے کار واسطے لوکاں دیاں گلاں بھی سننا لوکاں دیاں گالاں بھی سننا لوکاں دے غصے بھی برداشت کرنا اے میرے اللہ میریاں دینی خدمات نو قبول فرما اے میرے اللہ جڑے دنیا تو چلے گئے نے اللہ سے کر دے نمازی بابا جی برکت بابا جی نواب نہ دیگر ساتھی چلے گئے نے اللہ انہوں نے معاف فرما نہیں میرے اللہ جڑیاں میریاں بہناں نے اولاد ورگی نعمت نہیں دیتی اللہ نیک تے صالح اولاد عطا فرما اللہ محمدی صاحب دا خطاب عبدالوہاب محمدی صاحب دا خطاب افضل شاکر صاحب دا ناصر عباس صاحب دا اللہ جنہیں خطاب کیتے دے اللہ انہاں دا خطاب کرنا تواڈا سننا اپنے دربار اندر قبول فرماؤ نے میرے اللہ دینی خدمات کرن دی توفیق عطا فرما نے میرے اللہ گناہگاراں خطاکاراں سیاہکاراں میرے اعمال کا کل قیامت والے دن محبوب دے ہاتھوں مبارکوں سے کوثر دا پانی نصیب فرماؤ نے میرے اللہ گناہ ہی گناہ نے غلطیاں نے میں کبے ویکھاں تے گناہ نے سجے ویکھاں تے گناہ نے چڑھ دے ویکھاں تے گناہ نے پیچھے نظراں ماراں تے گناہ ہی گناہ نے پر سونیا تو تے رب العالمین تو تے کائنات دا رحمان اللہ کوئی اولاد دا دکھی کوئی ماں باپ نر زیادتیاں کر کے دنیا تو چلا گیا کوئی کسی دا حق کھا کے چلا گیا مالکا سی دعا کرنے کو نہ بھی رحم و مہربانیاں فرما اللہ اس توحید مرکن رہندی دنیا تک آباد فرما نہیں میرے اللہ میرے بزرگاں نے بوٹا لایا اللہ قیامت دیاں دیواراں تک اجر عظیم عطا فرما اللہ تیرا کار بنا گیا نے من بنا للہ مسجدا بن اللہ لہو بیتا فی الجنہ اللہ انہاں تیرا کار بنایا اللہ تو نہ دا مکان جنت جعلا بنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین بھائی تو اللہ